العليم الحكيم اشرح لي صدري الحمد لله العلي الأجلل من كل زوال الحمد لله العلي الأجلل والعزة من غير زوال والصلاة والسلام على من هو سيد الجمال ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الذات والصفات والكمال ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا مقابل له من الذل ولي له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا أبدا بعدد كل ذرة ألف ألف مرة
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قرآن مجید فرقان حمید دی سورہ مبارکہ دے وچوں سب تو چھوٹی سب تو مختصر ترین سورت سورۃ الکوثر دی تلاوت کی گئی. الفاظ دے لحاظ نال حروف اور کلمات دے لحاظ نال ای سورت بڑی مختصر ہے، لیکن مفہوم دے لحاظ نال، مطلب دے لحاظ نال، عنوانات دے لحاظ نال ای صورت بڑی وسیع صورت ہے. بعض علماء نے
اس حد تک اس سورت دی وسعت نو مضامین دے لحاظ نال اتنا کھولیا، اتنی تفاصیل بیان فرمائیاں علماء کرام فرمیندن اس سورت دیاں 3 ایتاں انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر، اے مضامین دے لحاظ نال اتنی وسیع صورت ہے کہ اس صورت مقدسہ دی ایک آیت وچ اللہ نے قرآن دے 10 سپارے بیان کیتے۔ تو قرآن دے سپارے کل کتنے؟ سپارے کل 53 تے اس سورت مقدسہ دیاں آیتاں 53۔ ہر ایت نو کھول کے تکو تا وچ قرآن دے پورے 10 سپارے سما گئے۔ اتنی وسیع عنوانات اور مضامین مفاہیم دے لحاظ نال اس سورت مقدسہ نو ای شرف بھی حاصل ہے۔ عموماً اسی پڑھتے رہتے ہیں، سنتے سناندے رہتے ہیں، ہی سورت مکی ہے، ہی سورت مدنی ہے۔ جیڑی سورت ہجرت تو پہلے نازل ہوئی او سورت مکی، جیڑی سورت آپ صلی اللہ علیہ وسلم دی ہجرت تو بعد نازل ہوئی او سورت مدنی۔ سورت کوثر نو بھی شرف اور عظمت حاصل ہے کہ اے سورت ایک واری مکے چ نازل ہوئی تے ایک واری مدینے چ نازل ہوئی۔ اے سورت مکی بھی ایوے تے حضرت انس رضی اللہ تعالی عنہ دی روایت ہے اور مسلم شریف چاندی او فرمیندن کہ کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھے، صحابہ اکرام بھی بیٹھے، وہ فرمیندن میں تکا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چہرہ پر انوار دے اتے وحی دے آثار نظر آئے، بھائی وحی اتر دی پئی۔ تھوڑی دیر گزری، وہ وحی دی حالت ختم ہوئی، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنا سر مبارک اٹھایا، فتبسم، تے آپ مسکرا رہے۔ صحابہ اکرام فرمیندے نے سب پوچھیا کیوں مسکراندے پیو؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فقرأ بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔
آپ نے فرمایا اے ہن آنے فن، اے ہونے ہونے اللہ پاک نے مینڈے تے قرآن دی اے سورت نازل فرمائی ہے۔ پھر اس سورت وچ انعامات الہیہ دا ذکر ہویا، اس دی وجہ تو کر کے میرے چہرہ پر انوار تے تبسم آیا، خوشی دی وجہ تو کر کے۔ اتنی عظیم و شان سورت آپ صلی اللہ علیہ وسلم دی تسلی واسطے اللہ نازل فرمائی۔ علماء کرام لکھا، مفسرین نے تحریر فرمایا، مکۃ المکرمہ وچ حضور انور صلی اللہ علیہ وسلم دے گھر 4 بچیاں پیدا ہوئیاں تے 2 پتر پیدا ہوئے۔ اور وہ 4 دیاں 4 بچیاں بلوغت دی حد نو پہنچیاں، جوان ہوئیاں۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے گھر مبارک چو اپنے خامدان دے گھر بھی گئیاں، یعنی 4 دی شادی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائی۔ ایک بیٹا قاسم، دوسرا بیٹا ہے عبداللہ۔ دوسرا جیڑا بیٹا نا عبداللہ، اس بیٹے دا جس دن انتقال ہویا، دنیا دا اصول تئیب ہے کہ اگر کسی دا پتر انتقال کر بنجے، اس دی برادری، رشتہ دار، کنبہ، قبیلہ، خاندان، دوست، احباب، علاقے دے لوگ، شہر دے لوگ، محلے دے لوگ، جانا نالے نہ جانا نالے، او اس دے گھر تعزیت تے رہنے۔ کس دے؟ افسوس کریں دن، اس دے کول بہن دن، اس دے نال افسوس کریں دن، صبر دی تلقین کریں دن۔ پر مسلمانوں، مکے دے لوگاں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نال ایڈی عداوت، ایڈی دشمنی، اور اس حد تک وہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اذیت تے تکلیف پہنچاندے ہیں ظالم، کہ لوگاں دے گھر کسی دی وفات ہوئے تا لوگ تعزیت تے بہندن۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے پتر دا انتقال ہویا تے مکے آلیا دن چنگا تھی گیا، اج اس دا نام مٹ گیا۔ ان محمدن قد ابتر لا ابن لہو، اج تو بعد اس دا نام مٹوے سی، الیاذ باللہ، انہ دا کم مٹوے سی، انہ دا دین مکوے سی، انہ دا نظام ختم تھی ویسی۔ کیوں؟ اس واسطے کہ وارث پتر ہوندن، او اگوں اس کم نو چلاندن، او اس دے نظام نو چلاندن، او اس واسطے پھر کم کرندن۔ اج انہ دا پتر مر گیا، ہور ایویں کوئی نہیں، اب تر ہو گئے، انہ دا ہر شے کٹ گئی ہے، بس
اے جس دین دی دعوت پہ دین دن جس نظام واسطے اے کوشامن کہ اے نظام دنیا تے قائم ہو بنجے اج او گل مکویسی کدو تک چلے گی جس وقت تک انہاں دی زندگی اے دنیا تو ٹر گئے تا انہاں دا او کام مکویسی حضور انور صلی اللہ علیہ وسلم انہاں گلاں تو بڑے دکھی ہو گئے غم زدہ ہو گئے پروردگار عالم نے جبریل امین نو بھیجا وانج میرے پیغمبر دے دل تے مرہم رکھ کیا پٹیاں رکھ میرے پیغمبر دے دل تے ونج کے اللہ پاک نے اتو قرآن دی اے سورت نازل کیتی اور میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اس غم وچ اگر مکے آلیاں تسلیاں نہیں دتیاں تا میرے رب نے قرآن دی اے سورت بھیج کے میرے نبی دے دل تے تسلی نازل فرما دیتی نہ میرا پیغمبر انہاں دیاں انہاں گلاں تو پریشان نہ پیا تھیویں انہاں دیاں انہاں گلاں تو غم زدہ نہ پیا ہوویں انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر تیرا نا تا میں قیامت نہیں قیامت تو بعد حشر دے میدان اس تو بعد جنت تک تیرا نا بلند رکھے سا تے تیرے بیری تے تیرے دشمن تے تین تکلیفہ دے منالے تے تین عذیتہ دے منالے تیرے پتر دے مرن تے اے جملے کسن آلے میرا پیغمبر تیرا نا بلند راسی انہ دا نا دنیا تو مٹ راسی اے ابترن تو ابترن ہے اے آدن اے ٹور ویسن تک کام مک ویسی نا میرا پیغمبر صلی اللہ محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم اے جس زامچ اے پے ہوئے بن اے غلط زامچ پے ہوئے بن تو ٹرسے نا تا میں تیرے نظام دے قیام واسطے ابو بکر نو کھڑا کر دے سا میں عمر نو کھڑا کر دے سا میں عثمان نو کھڑا کر دے سا میں علی نو کھڑا کر دے سا میں معاویہ کھڑا کر دے سا یا پیغمبر تیرا دین نہیں مٹن واسطے بھیجیا ہی نہیں یہ تو میں دنیا قائم کرن واسطے بھیجیا تو یہ تسلیاں دیندہ میرا رب قرآن پاک پڑھو نا اکثر مقامات تے قرآن مجید اللہ پاک تسلی دیندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث پاک چاندہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم بیمار تھی گئے جسمانی مرض لگ گیا ترے دھیاڑے آپ صلی اللہ علیہ وسلم بند کے بیت اللہ وچ تہجد دی نماز نہ پڑھ سکے بیماری دی وجہ تو کر کے لیلتین او ثلاثن اے لفظاں دن بندہ بیمار تھی وے تو اس دا ٹٹریک بناونا چاہیے نا او بھائی کوئی بیمار تھی وے حق بنتا اس بیمار دی بیمار کرسی کیتی ونجے اس کول بن کے تسلی دتی ونجے اس کی بن کے کوئی خدمت کیتی ونجے ایک گل آکھاں چاہ ناراض تو نہ تھی سو جی اے شادیاں ہوندیاں نا شادیاں اسی گھروں ٹرن لگ دیاں تا لفافے کوئی شے پیک کریں دیا یہ ہن تسی تا ان چپ کر کے اٹھو با تسا اکا کدے نہیں کیتا اے جن شدی اکا جان نہیں ہوتے نہ پتہ ہی کوئی نہیں کرتا شادی تے بنجن لگیا سن پتہ ہونا ٹینٹ تے گیٹ تے دو شرطے کھلوتے ہو سن انہاں دے ہاتھ وچ کچھ نہ کچھ نپاونا پوسی تسی تے میں گھروں ٹر دیا تا اسی لفافے کوئی شے بند کر کے لے ویندیاں تے بیمار نو پچھن منیاں تا کدے لفافے شے پا کے کھڑی ہے سن
انہن تا ضرورت کوئی نہیں ہوندی، بیمار نوں تا ضرورت بھی ہوندی، پر اساں تا ہمیشہ چرخا الٹا چلاونا۔ اس کول بساں تک ساں لالا گھر چاہ بھی آکھیں نہ ایکھن، بیمار دے کول گئے، اس نوں ضرورت ہے دوائی دی، ویسے اس نوں ضرورت ہے۔ بہرحال بندہ بیمار تھی وے، لوگ بیمار پرسی واسطے آندن، لوگ اس نوں تسلی دین واسطے آندن، کوئی نہیں اللہ خیر کرے سی، فلانے بھی بیماری لگی ہے، اللہ اس نوں شفا دے دیتی ہے، اللہ تو ہم بھی شفا دے دے سی۔ اے ایک اصول ہے دنیا دا، بیمار دے کول بیمار پرسی کریندی، عیادت کریندی ہے، تسلیاں دیندیاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بیمار تھیے اور آپ صلی اللہ علیہ وسلم دا گھر جوڑنا، اے ایک گھر دی دیوار ہے، اے آپ صلی اللہ علیہ وسلم دا گھر ہے، اس دیوار دے پچھاوڑے آپ دے چاچے دا گھر ہے، سکا چاچا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا، اس دی گھر والی میرے نبی دی چاچی ہے، اروا اس دا نام ہے، ام جمیل دے نائیں تے او عورت پہچانی ویندی مکے دے اندر۔ ہن 3 دن نبی کریم صلی اللہ علیہ وسلم دی طبیعت مبارک خراب ہے، اے پڑوسن بھی ہے وے، پڑوسی دا پڑوسی تے آکھو تا چاہ یار، پڑوسی دا پڑوسی تے حق ہوندا، جے ستا پہ ہوئے تے گھروں پتھر چاہ کے مارو، جے دیوار ڈھاندی پئی تے دھکا دے وہ پڑوسی دے گھر وچ ونج لگے، مرے پرے ساڈی جان چھٹے، نا حقوق نے پڑوسی دے، حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتنا حق کے پڑوسی دا میں تے ڈر لگا کھلوتا کدیں اللہ پڑوسی نو پڑوسی دا وارث نہ بنا دے وے، اتنے حقوقاً پڑوسیاں دے۔ بہرحال اے پڑوسن بھی ہے میرے نبی دی چاچی بھی ہے اور اے گھروں ٹر دیے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر آم دیے، آ کے آ دیے الیاذ باللہ الیاذ باللہ، کروڑ بار الیاذ باللہ، نقل کفر کفر نباشد، آ کے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آ دیے ترک شیطانک، او 3 دن اج او جڑا پہلے الیاذ باللہ حضرت جبریل امین نو شیطان پہ آکھ دیے الیاذ باللہ او تیرے کو آندا ہے نا 3 دھاڑے تھی گل او بھی تین چھوڑ گیا۔ اے جملہ بیمار پرسی تے آئی ایٹھیے تے بیمار پرسی وچ اے جملے پہ ادا کریں دیے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم غم زدہ ہو گئے، یا اللہ ادو میں بیمار، ادو اے میری چاچی تے پڑوسن میرے گھر آئیے کہ ہو جائے جملے پہ کریں دیے، اس دل زخمی ہویا نا اس دیاں گلاں سن کے غم زدہ ہویا، اللہ تسلی بھیجی۔ اے عنوان تو سمجھ آندا پیا، جدو بھی میرے نبی تے غم آیا اللہ تسلی قرآن دے ذریعے کریں دریا، جدو بھی غم آیا قرآن نازل ہو کے اللہ نے تسلیاں فرمائیاں۔ اس اے جملے آکھے نا الیاذ باللہ او تن چھوڑ گئے، اللہ پاک نے فرمایا والضحی واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث۔
میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے تاکہ پیادی الیاذ باللہ الیاذ باللہ او تن چھوڑ گیا ہے، ترے دھیاڑے گزر گئے نے، تو من کے بیت اللہ وچ تہجد دی نماز نہیں پڑھ سکیا۔ رب ذوالجلال فرمائے دن میں چاش دے ویلے دی قسم میرا پیغمبر، سورج چڑھ دے ویلے دی قسم، ناشتے دے ٹائم دی میں قسم، واللیل اذا سجا میں رات دی قسم جدو چھا بیندی ہے، میں اللہ اے قسم چاہ کے آدھا اے مکے آلے آدن ترا کا فلاں فلاں جڑیاں گلاں کریں دن، میں پروردگار عالم اتو آسمانہ تو وہی بھیج کے قرآن دیاں تسلیاں نازل کر کے آدھیں، میں قسم چاہ کے آدھیں ودعک ربک وما قلی، قسم چاہ کے میں آدھیں نہ تا تیرے رب نے تین چھوڑے ہے، نہ تیرا رب تیرے کو لو ناراض ہو جائے، نہ میرا پیغمبر پچھلیاں نو چھوڑ دے، ولل آخرت خیر لک من الاولی، آئندہ لی زندگی پہلی نالو بہتر ہو سیا میرا پیغمبر، اے جڑی گزر گئی ہے او تا گزر گئی ہے، آئندہ جڑی دے سامنے جڑی دھیاڑے آئندہ آندے پینی پہلے نالو چنگے آسن، پہلے نالو اچھے آسن، پہلے نالو احسن آسن، اے جڑی تیری زندگی دے زمان دن بیت چکے نے انہاں وچ تن لوگ غم پہ دیندے نے، میرا پیغمبر اج غم نے تا کل میں خوشیاں دے ساں، اج تیرے صحابی گھٹ نے تا کل میں ودھا دے ساں، اج تیری جماعت کم میں تا میں تیری جماعت ودھا دے ساں، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم تسلی رکھو، تسلی رکھو، ان قریب تہاڈا رب تہن اتنا دیسی کہ فترضا، تسی آکسو اللہ میں راضی تھی گیا بس کر، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، میں تن اتنا دے ساں میرا پیغمبر، اتھے بھی دے ساں بات کل دن قیامت بھی دے ساں بات میں جنت وچ بھی دے ساں، ہن میں دیندہ ویساں، میں دیندہ ویساں، میں تن زندگی دے ساں تو اس تے راضی ہو ویسے، میں تن جماعت دے ساں، مسلمانوں اتھیں ہو یا کدیں ہو درے ہو، میں تن حیات دے ساں تو راضی تھی ویسے، میں تن ازواج دے ساں تو راضی تھی ویسے، میں تن جماعت دے ساں تو راضی تھی ویسے میرا پیغمبر، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اے ذرا تھوڑا جہا تقابل کرنا چاہتا لیکن تنقیس دا پہلو رکھ کے نہیں، ویسے تو ہن سمجھامن واسطے آدھا حضرت سیدنا موسیٰ علی نبینا علیہ السلام اپنی قوم بنی اسرائیل نو، او جڑی قوم جراتا بچھڑا پرست ہو گئی ہے، گائے پرست ہو گئی ہے، بچھڑے نو الہ من بیٹھی ہے، موسیٰ علیہ السلام تے طور تے تشریف لے گئے، انہاں پچھو بچھڑے دی پوجا شروع کر دیتی، موسیٰ علیہ السلام واپس آئے، لمبی گلے کریندیاں بت موسیٰ علیہ السلام طور تے گئے، اس قوم دے بندے بھی نال کھڑن واسطے گئے، حضرت موسیٰ دے نال نے، حضرت موسیٰ علیہ السلام انہاں جڑے نال بندے انہاں تو پہلے ذرا دروکڑی مار کے اپنی بولی چ پیادا، ورنہ کوئی میں توہین دا جملہ نہیں، دروکڑی مار کے موسیٰ علیہ السلام اپنی قوم دے بندیاں نالوں تھوڑے جائے پہلے طور تے پہنچ گئے نے، اتھے جے بند کے اللہ نال گلاں کرنیاں ہوندیاں، رب ذوالجلال چا پوچھیا میرا پیغمبر اتنے جلدی کیوں آ گیا؟ حضرت موسیٰ علیہ السلام فرما دیں عجلت الیکا رب لترضی،
اللہ میں بھجدا بھجدا جلدی اس واسطے آ گیا کہ تو راضی تھی بنجے. اللہ پاک ان اوتا آخ دن اللہ دے پیغمبر کلیم پیغمبر پیا دن عجلت الیک رب لترضا. اتھے میرا پروردگار فرمیندا ولسوف یعطیک ربک فترضا. سمجھ آئی کہ کونا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى فَلَنُوَلِّيَنَّكَ قَدْ نَرَى تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا وَلَوْلَا كَلِمَةٌ سَبَقَتْ مِنْ رَبِّكَ لَكَانَ لِزَامًا وَأَجَلٌ مُّسَمًّى. اگے کی آندا فاللہ اکبر اللہ اکبر. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبحه وأطراف النهار لعلك ترضى. میرے پیغمبر قبلہ دے سانتا تو راضی میں تن دین دے سانتا تو وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى. رب ذوالجلال فرمائے دن میں تیرے میرے پیغمبر تسلی رکھو میں جڑی آئندہ تو اندے منائے تو راضی تھی بننا ہے. صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے پوچھا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تو کدو راضی تھی منائے. فرمایا دن قیامت دا ہو سی میں اللہ دے دربار التجا کرے سا میں خلاصہ پہ عرض کرندہ تفسیر نہ کرندہ خلاصہ عرض پہ کرندہ میں اپنی امت دے حق سفارش کرے سا تے اپنی امت نو نال لے کے جدو جنت چ پہنچ ویسا میں راضی تھی ویسا. وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى. عرض اے کرنا چاہتا ہوں میرے بھائیو سورت کوثر بھی اللہ نے میرے پیغمبر دی تسلی واسطے نازل کیتی ہے اور ایک گل دسی ہے قرآن مجید نے جدو بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دل مبارک چ پریشانی آندی ہے آپ دا دل غمزدہ ہوندا ہے انہاں دیاں گلاں سن سن کے دل آپ دا زخمی ہوندا ہے. اللہ دے پیغمبر نو او کدے کہ آدن اللہ دے پیغمبر مسئلہ توحید بیان کریں دن او آدن الیاذ باللہ اے جادوگر رے. اللہ دے پیغمبر اللہ دا قرآن بیان کریں دن او آدن اے مجنون ہو گیا ہے. اللہ دے پیغمبر آخرت دی گل کریں دن مرنا ہے مرن تو بعد وقت قیامت والے دن اٹھنا ہے بات اللہ دے دربار وچ پیشی ہونی ہے بات اپنے کیتے دا جواب دینا ہے اتھے وقت باز پرس ہونی ہے. اے گل کریں دن او آدن الیاذ باللہ انہاں دا دماغ ننے پیا کم کریں دا جدو بھی کوئی ایسی گل دے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں دے سامنے دعوت رکھیں دے اگو ہنسی تے مذاق کریں دے کدے کوئی جملہ کس دیں دے کدے کوئی جملہ کس دے نے. رب ذوالجلال فرمائے دن میرا پیغمبر تسلی رکھ میں سندا پیا ماں جیڑیاں گلاں ان کریں دے پے نے میرے پیغمبر میں بھی سندا پیا ماں انہاں دیاں گلاں پر تسلیاں اللہ بھیجیندا ہے. آپ صلی اللہ علیہ وسلم انہاں دعوت پہ دیندے نے اے لوگوں اللہ ہی نو وحدہ لا شریک منو اللہ دی نہ ذات وچ کوئی شریک ہے نہ اللہ دی صفات مختصہ وچ کوئی شریک ہے. آپ دعوت پہ دین دن او اگو کیا دن یقول الذین کفروا لست مرسلا. کافر آکھن لگ پوندے نے لست مرسلا تو آدھیں میری دعوت پہ دیندا ہے اساں دعوت وابت علی گل کوئی نہیں لست مرسلا اسی تا دیاں الیاذ باللہ تو اللہ دا رسول ہی کوئی نہیں. لست مرسلا ذرا سوچو امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبی
محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن پہ سنیں دن تبلیغ پہ فرمائیں دن دعوت پہ دین دن اے لوگو میرے تے قرآن اتریا ہے اے اللہ دی کتاب تھن پہ سنیں داما اے اللہ دی کتاب ہے پہ فرمائیں دین ہے اللہ دی کتاب ہے مسئلہ پہ بیان کریں دی آپ گل کریں دن وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا اگو کھلو کیا دن اللہ یاذ باللہ تساں تا رسول ہی کوئی نو ہن کتنا غم لگیا ہو سی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اپنے نہیں پیا دن رشتہ دار پیا دن قریشی پیا دن اد کھلو کیا دن لست مرسلا ولید اوری پیا دن جی عمر بن عاص عمر اوری پیا دن ہاں جی وہ سارے کھلوتے نے عاص بن وائل اوری کھلوتے نے آدن لست مرسلا مسلمانوں میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا دل غم زدہ ہو جائے آپ دے دل تے خف کی آ گئی ہے ہائے ہائے میں انہن کیڑے پاسے پہ دعوت دینا بیا قوم مالی ادعوکم الی النجات وتدعوننی الی النار ہاں جن جو مومن آکھدا ہے سورت حامیم مومن آلا قوم موسیٰ دا مومن آدھا ہوں اللہ دے پیغمبر بھی یا گل انہوں نال پہ کریں دن اگو ظالمہ دن لست مرسلا اے غم جی آیا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قلب منبر تے آپ دے سینے مبارک تے اللہ پاک فرمائیں دن وَيَزِيكُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ میرے پیغمبر میں ڈاڈا سندا پیاما میں نجا کے ویکھدا پیاما آپ دا سینہ مبارک تنگ ہو ویندا انہاں دیاں گلاں دی وجہ تو کر کے اے ظالم جڑے نشتر چلیں دن اے ظالم جڑے تانے کریں دن اے ظالم جڑی تواڈے خلاف گلاں کریں دن کدے ساحر آ دن کدے مجنون آ دن کدے کے پیا دن میرے پیغمبر ہن تا حد کر دتی نے آ دن لست مرسلا تساں اللہ دے رسول کوئی نو تسلی رکھ میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم تسلی رکھ اے پے آکھن میں آکھدا ماں یاسین والقرآن الحکیم انکا لمن پڑھو ایک حرف دیاں دا نیکیاں دے کتنیاں تا مرسلین ویکھو کم از کم 5 لفظن تا پڑھسوں تا کتنیاں نیکیاں جی میں آپ یہاں تسی انگلی کھڑی کرو میں سارا 50 روپیہ دیسنا تھا میرے خیال تسی 2 کھڑیاں کرو اصل اسی ہاں اسے نے بس ڈالر ملے پیسہ ملے باقی نیکی ویکی والی گل کوئی نہیں یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین او بدبخت کیا دن لست مرسلا تو رسول کوئی نہیں علیاذ باللہ اے تا چھڑا آکھ دن لست مرسلا او مرہم پٹیاں رکھن والا میرا پروردگار اتو قرآن نازل کر کے آدھا یاسین بل قرآن الحکیم میں حکمت نال پر قرآن دی قسم میرا پیغمبر انکا پکی گلی لمن المرسلین تو تا مینڈیا سچا رسولہ وچوں سچا رسول ہے او آکھ دن نہیں اللہ پاک فرمائے دن انکا لمن المرسلین نبی اکرم صلی اللہ علیہ وسلم توجہ کی تھی آپ صلی اللہ علیہ وسلم مکے آلیاں دے سامنے آدن اے میرے تے قرآن اتریا ہے اے اللہ دی کتاب نازل ہوئی ہے اے کتاب میں تو ان پہ سنیں دا میں اللہ دا رسولان تے رسولان تے وہی اتر دیے اے وہی میرے تے اتریے او آدن واجی واہ رسول چنگئے رسول ہو بیا تا ولید بن مغیرہ ہو بیا مکے دا سردار بھی ہے اس کو پیسے بھی ہے من اس دے پتر
اندر بھی دابار آئے من پیسے دی بھی ریل پیل ہوئی کھلوتی ہے نہ تا تیرے کول پیسے نے نہ تیرے کوئی نوکر چاکر نے نہ تیری کوئی کوٹھی تے بنگلہ تے کار تے غلام تے خدام نے نہ تیرے کول کوئی جائیداد ہے نہ تیری کوئی اولاد ہے نہ تہاڈے گھر کوئی اچھے گھر نے ہاں جی نہیں اسام نہیں منیندیاں اگر نبی خدا بنامنا ہویا تو ولید بن مغیرہ نو چا بنایا یا عروہ بن مسعود نو چا اور جیت مسعود بن عروہ نو چا بنایا طائف دا جڑا بڑا سردار ہے اس نو چا بنایا لولا نزل ھذا القرآن علی قریتین عظیم اللہ نو کے نبی بنایا تہنا دو عظیم بستیاں دے وچوں ایک مکہ ہے بڑا بڑا شہر ہے دوسرا طائف دا شہر بڑا بڑا ہے مکے وچ ولید بن مغیرہ اے بڑا مالدار بندہ ہے اولاد بھی بڑی بس تے اتھے او طائف وچ او بڑا مالدار ہے بڑے اس دے انگوراں دے باغ نے اس دا بہت بڑا رقبہ ہے بڑی جائیداد دا مالک ہے بڑا اونچا سردار ہے تے رب نو قرآن جان نازل کرنا ہے لولا نزل ھذا القرآن علی رجل من القریتین عظیم ہنا دو عظیم بستیاں دے وچوں کئے بندے دتے چا نازل کریا تو ہن بھیجنا ہے اللہ نے اے گل انہاں کیتی اللہ دے پیغمبر دا دل مغموم ہویا اللہ تسلی دے کے آکھیا میرا پیغمبر غم نہ کر میں دس دیندا ماں فرمایا نحن قسمنا بینہم معیشتہم فی الحیات الدنیا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمت ربك خير مما يجمعون اللہ پاک فرما دیں او دنیا لیو میرے پیغمبر دے بارے تساں اے یاد دیو انہاں کول پیسہ کوئی نہیں تے غریب مولوی دی تا انجے ہی گل کوئی نہیں سندا انتر آواز ہی آتا نا جی مولوی پٹ کے مر ونجے قرآن پہ آتا نے حدیث پہ آدھی نے تے تھوڑا جہا سرمایہ دار ہوئے اونچا گل کرے ہاں اس بھراؤ نہیں گل سنایا تے مولوی او چپ کر مولوی انہوں نے کہ نہیں انہاں آکھیا جے رب قرآن دیونا ہائی انہاں وڈیریاں نو چا دیویا انہاں چودھریاں نو چا دیویا ایک مکے دا چودھری ہے ایک طائف دا چودھری ہے انہاں چا دیویا رب ذوالجلال فرمایا او لوگو میرے پیغمبر تے ہی اعتراض کرن والے ہو میں تسلی دے کے اپنے نبی نو پیادا اے جڑی دنیا دی دولت ہے اے بھی تہاڈے اختیار وچ نہیں اے بھی میرے اختیار وچ نحن قسمنا بینہم معیشتہم اے تہاڈی دنیا دی گزران اے بھی اساں تقسیم کریں دیاں بعض نو چا بہوں دین دیاں بعض نو چا تھوڑا دین دیاں کیوں انج کریں دیاں لیتخذ بعضهم بعضا سخریا جے سارے نو ہکا جیا چا دیواں توت نظام نہیں چلدا ہاں جی کسے نو مل اونر چا بنین دیاں کس نو مزدور چا بنین دیاں مزدور نہ ہوے تاں بھی مل نہیں چلدی تے مل اونر نہ ہوے تاں بھی نہیں چلدی اے ساڈی اپنی تقسیم ہے اساں اس طرح کریں دیاں فرمایا اے جدو دنیا دی دولت اے دنیا لی چیز معیشت اے میں تقسیم کریں دا اے تہاڈے اختیار وچ نہیں تے نبوت دی تقسیم بھی کسے دے اختیار وچ نہیں اے میں جاندا واں کیڑی ہستی کس قابل ہے کیڑا کس قابل ہے اے مین پتہ ہے تے میں آپ اس پیغمبر دے سر تے نبوت دا تاج تے ختم نبوت دا تاج سجایا ہے اے تہاڈی تقسیم نہیں تے نہ تہاڈے اختیار وچ اے میری اپنی تقسیم ہے اللہ یستفی من الملائکۃ رسلا ومن الناس اے چون کنے کون کریندا ہے اللہ دا نام پلے کھنو اللہ اکبر اللہ اکبر اج دل تا میں انجے کریندا ہائی بھائی
اج چا سارے ایکھن ایک باری پڑھاں انا للہ و انا الیہ راجعون۔ میں تو سمجھیندہ اج ساڈے ملک چو انسانیت ختم ہو، جس نو انسانیت آکھدے اساں تو سنا ہے بھئی انسان اشرف المخلوقات، ساریاں مخلوقاں چو اعلیٰ مخلوق ہے، اس وچ بڑے اخلاق ہیں، بڑے گیٹس ہیں اس انسان وچ، لیکن اے موٹر وے دا واقعہ سن کے خدا دی قسم میں تو صبح دا سوچیندا پیاں بھئی یا اللہ ساڈے ملک چو انسانیت اج دفن ہو گئی ہے۔ اج اس انسانیت دے جنازے واسطے انساناں نو نہ سدو، پرندیاں نو آکھو آ کے انسانیت دا جنازہ پڑھو، درندیاں نو آکھو انسانیت دا جنازہ پڑھ بنجو، جنگل دے شیراں تے ہاتھیاں نو آکھو آؤ اج انسانیت دا جنازہ پڑھ کے لگے بنجو۔ اللہ ساڈے ملک دی حفاظت فرما، یا اللہ ساڈے ملک دی حفاظت فرما۔ اللہ اکبر، کیڑی گل پہ کریں دوں تے انجے بچ خیال جے آ گیا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ تسلیاں دے کے آدھا، اللہ فرمائے دن اے تواڈی تقسیم نہیں، اے میری تقسیم ہے۔ اللہ یستفی من الملائکۃ رسلا ومن الناس، میں چنیندا ماں فرشتیاں وچوں رسول ہومن دے قابل کیڑا ہے، بندیاں دے وچوں کیڑا قابل ہے، اے میرا اپنا چون کنائے کسے دا کوئی نہیں۔ نبی او ہوندن جنہاں نبوت کون دیندا ہے، ذرا اچا آکھو، نبی او ہوندا ہے جس نو نبوت کون دیندا ہے، رسول او ہوندا ہے جس نو رسالت دا تاج کوڑ پویندا ہے۔ او میرے مسلمان بھائیو، جس نو نبوت دا تاج ملکہ برطانیہ یا برطانیہ پوائے او کدے نبی، ذرا اچا کھوچا، او کدے نبی نہیں ہوندا۔ نبوت دے تاج میرا رب دیندا ہے، نبو رسالت دے تاج میرا رب پویندا ہے، تے میرے پیارے پیغمبر حضرت محمد مصطفیٰ احمد مجتبی نبی الثقلین خاتم النبیین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سر دے اتے نبوت دا ختم نبوت دا تاج کہیں سجایا، اے نبی اللہ بنیندا ہے، تے اے یاد ہے میں انگریزوں کا خود کاشت پودا ہوں، تے خود لکھیندا میں انگریزوں کا خود کاشت پودا ہوں، تے او خود کاشت پودے کی آب یاری اب تک وہی کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ یستفی من الملائکۃ رسلا ومن الناس، میں عرض اے کرنا چاہتا میرے بھائیو، سورت کوثر دے ضمن دے اندر عرض اے کرنا چاہتا ماں، جدو بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دل مبارک تے کوئی غم زدہ غم آویندا، لوگاں دیاں گلاں سن کے تا کون تسلیاں دیندا ہے؟ اللہ پاک تسلیاں دیندے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم کوہ صفا تے کھلوتے نے، کوہ صفا تے کھلوتے آدن یا صباحا، اے لفظ عربی زبان دا کوئی بندہ اچھا کھلو کے تے چادر ہلا کے آکھیا، اے نشانی ہوندی ہے اس گل دی یارا ای بندہ کوئی بڑی بڑی گل کرنا چاہندا، کوئی اہم گل کرنا چاہندا، کوئی پیغام دیمنا چاہندا۔ بتا آپ نے کھلو کے، بتا آپ نے قبائل دے نا گھن گھن کے ایک ایک قبیلے والے نو نا گھن کے سدا ہے، ان قبیلے دے بڑے بڑے لوگ گئے نے، جڑا قبیلے دا وڈیرا بندہ نہیں بن سکدا ہے اپنا نمائندہ بھیج دیتا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم پہاڑ دے اوتے کھلوتے نے، فرماتے نے لو اخبرتکم، او لوگوں جڑے تھلے کھلوتے ہو اگر میں خبر دیواں اس پاسو ایک جڑا تا ایک لشکر آندا پیا ہے تہاڈے تے حملہ کر دے سی، کہ خیال نے میری گل نو
سچا منے سو کے نہیں؟ وہ آکھن لگے جی بالکل بالکل، اساں تا کئی باری تجربہ کر چکے ہیں، اج تک تہاڈی زبان مبارک چو کدے جھوٹ نہیں سنیا، کدے جھوٹ نہیں سنیا، کئی باری تجربہ کیتا ہے، جربنا لک مرارا ما رائنا فیک الا صدقا۔ ایک کافر پہ جواب دین دین، کافر نہ منن والے پیا دین، ہاں ہاں جی اساں اس گل دی تے گواہی دین دیاں، تساں جیڑی گل کرے سو اساں تصدیق کرساں اس دی، تساں سچ فرمیندے ہو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے منیندے ہو تبت منو لا الہ الا اللہ۔ او لوگو حاجت روا، ذرا مزے نہ لاکھو، حاجت روا، مشکل کشا، کار ساز، بگڑی بنا منالا، دکھاں وچ کم منالا، تکلیفاں نو دور کرنالا، بیماریاں وچ شفاواں دے منالا، روزیاں دے منالا، موت دا مالک، حیات دا مالک، عالم الغیب، اچھا اچھا، عالم الغیب، حاضر و ناظر، مختار کل، لا الہ الا اللہ۔ اور ہن قریشیاں دے بندے بھی کھلوتے ہیں، کمال ایوے انہاں بندیاں وچ میرے نبی دا چاچا بھی کھلوتا، اس دا نام ابو لہب، ابو لہب اس دا نام ہے عبد العزى، لیکن کنیت ہے ابو لہب، حسین اتنا ہے، خوبصورت اتنا ہے، اس دا چہرہ چمکدا ہوندا ہے جنجے رتے انار پہ چمکدے ہوندے، اس طرح چمکدا ہوندا ہے، اس واسطے اس نو ابو لہب آکھیا ویندا ہے۔ اے کھلوتا ہے، کھلو کے آدھے الیاذ باللہ، الیاذ باللہ، یاد ہے تبن لک سائر اليوم الہذا جماعتنا، الیاذ باللہ، بڑا سخت جملہ پیادا جی تو ہلاک تھی بننے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ہی جملہ آکھیا، میرے پیغمبر دا دل زخمی تھیا، ہائے ہائے ایڈی مخلوق جے کھلوتی ہے، تو تے میں نہ سکا چاچا ہوں، پر لوگو او میرے بھائیو اتھے ذرا وکھائے نبی کریم صلی اللہ علیہ وسلم، چونکہ آپ نے خود دسا ہے چاچا باپ دی مثل ہوندا ہے، چاچا انجانے دن جے والد ہو، اور سنو دے پہ ہو یہ کہیں آکھا حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے جنجے والد دا احترام کریں دے ہو، انجے والد دے بھائی دا بھی اچھا آکھو تا چاہ، اللہ توفیق دے سی انشاءاللہ، ساڑیاں کمیاں کوہتائیاں نو اللہ معاف کرے سی انشاءاللہ۔ ہاں چاچا باپ دی مثال ہوندا ہے، ہن اتنی سخت گل پیادا تبن لک سائر اليوم الہذا جماعتنا، میرے پیغمبر نے چاچا سمجھ کے جواب نہیں دیتا، ادب ادب، چاچا سمجھ کے نہیں آکھا، جواب نہیں دیتا، پر دل تا زخمی ہویا، آئے کیڈی چوٹ کر گیا میرا چاچا، اس اے گل کیتی ہے، اللہ تسلی دے کے آکھیا تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اس بھی وہ لفظ آکھا ہی نا تبن لک سائر اليوم، اللہ پاک کی آکھیا تبت یدا ابی لہب وتب، انشاءاللہ باقی آئندہ اللہ منتے تو ہن عمل دی توفیق عطا فرمائے۔